السلام عليكم پیارے ویوار کیا حال چال ہے میں امید کرے ساں تو سامی ٹھیک ٹھاک ہو سوت اج اساں ول نوے سفر ج آغاز تھی گسڑا تو سا سارے نال نال راسو سر اے مشن کینی کہ سکھڑ جاتے بننے بس اساں یو مشن کیتی پوں تو کو کہ ولاگ بناوڑے اساں تو سا دیکھ سو کھڑے صحیح نا تو سا کیتا کیتا ویسو کیتا کیتا نا ویسو تو تو سا سارے نال نال ودرا سو صحیح ہے انشاءاللہ تو کو چنگے چنگے ماحول دکھ رسو اگر ویڈیو چنگی لگی ہو سی تو سارے چینل کو سبسکرائب کر گھنو تو لائک کر گھنو والا شروع کریں آج دی مزیدار ویڈیو گائز بس تو ساں دیکھ گھنو اساں ایتھاں اے دانیال ہوٹل تے پہنچ گئوں دانیال ہوٹل میرے جڑے الائن والے ویور ہیں انہیں کو پتہ لگ ویسے صحیح نا تے جڑے الائن والے کوئی نہیں انہیں کو پتہ نہ لگ سی تو ویور تساں جڑے الائن تے میرے ویور ہو تساں میں کو کمنٹ کرے سو انشاءاللہ تو میں ہر مارکیٹ دی آفر دسے ساں ہر مارکیٹ دی ڈسکاؤنٹ دسے ساں تساں اگر میرا ویڈیو دیکھت تے والا وتا مارکیٹ تے ہوں مارکیٹ تے ویسو تو کو 10-20% ڈسکاؤنٹ سامان ملے سے تے انشاءاللہ تساں میرے نال رابطے رہو صحیح نا بیا میں امید کر ساں تساں ٹھیک ٹھاک ہو سو اے ہن فرنڈ والا کیمرہ چالو کیتے سے اساں کہ ایتھوں دا ایں ماحول دیکھ لو تساں سائیں اے دے گاڑیاں شاڑیاں سارے کھڑے ہیں تو کو چنگا چنگا ماحول دسو یار ساری محنت تے اساں محنت کرے پو تساں لازم سکو سپورٹ کرے سو تساں بھی سپورٹ نہیں کرے بیا کون کرے سی سیرا چینل دا نہیں جوید لوفر منڈا تے کو سبسکرائب کرو اور لائک کرو اور کمنٹ کرو لازم سپورٹ کرے سو تے اساں تو نال نال راسو لازم سکو سپورٹ کرے سو کمنٹ کرے سو اساں کتھوں دلنے پیوں کتن کتن نسے لنے پے اے سن دے دے ویڈیو صحیح نا انشاءاللہ تو سچنگا چنگے ولاگ بنے سو مشکل کوئی نہیں اساں میں نہ کرے پیو السلام علیکم گائز کیا حال چال ہے میں امید کر ساں تساں ٹھیک ٹھاک ہو سو اساں ہن ایتھے آئے ودو شابیا صحیح نا تے شابیا ایتھے ٹر دے پھر دے ودو تو کو ماحول دکھنے پیو صحیح نا تساں لازم سا کو سپورٹ کرے سو تیرے چینل کو سپورٹ کرے سو چینل کو سبسکرائب کرے سو صحیح نا اج موسم صحیح بنیا پیا اساں کے ونجو ٹرو پھرو صحیح نا تھوڑا ورزش کر گنو بیا میں امید کر ساں تساں ٹھیک ٹھاک ہو سو تے ٹھیک ہے نا لازم سارے چینل کو وزٹ کرے سو السلام علیکم ویوار دیکھ گنو تساں ماحول دیکھ گنو اساں تھوڑے واسطے ماحول لکھ لینو یہ دیکھ گنو اتنا سارے دوارے روڈ ہیں حشیش ہے صحیح ہے تھوڑے واسطے اساں محنت کرنے پیوں ایک محنت کی گال ہے تساں سارے چینل کو لازم سپورٹ کرنے انشاءاللہ اساں جوں جوں پرانے تھی ویسوں تھوڑے واسطے جوں پرانے تھی ویسوں تھوڑے واسطے چنگے چنگے ولاگ بڑے سو کھڑے صحیح نا ایسا روڈ کراس کیتے سے روڈ کراس کر گنوں صحیح نا انشاءاللہ بیا میں مجھ سے تو ٹھیک ٹھاک ہو سو تو یہ ماحول دے گئے سارا صحیح نا انشاءاللہ چنگے چنگے ولاگ بڑے سو تو ساں لازم ہاں ویوار اے تساں اساں ہن بس بازار پہنچڑ لیو صحیح نا سارا ٹارگٹ کہنی کہ اساں کتھے ویسوں اے سارا مشن کوئی نہیں اساں جتھا سکو کوئی چنگا یہ ملیا اساں اتھا ویڈیو بڑا گھن سو مشکل کہنی صحیح نا ہن اتھا اکنو سکول مدرسہ اے تساں دیکھنو اے مدرسہ ہے صحیح ہے تے ایک میرے نال دوست ہی ہے پیا وہ بنگلہ دیش دا ہے اساں نے کہیں کہ بس دا انتظار اللہ کرے کوئی بس آ ونجے صحیح پیچھے والا صحیح ہے پیدل اساں ونوں تو 15 منٹ دا سفر ہے اگر بس تے ویسوں تو کم از کم 5 منٹ دا سفر تھی ویسے صحیح نہ کتے طرح اے ہن بس سٹاپ تے آ گئے اساں صحیح نہ اے ہن روڈ ہے اتھا بس آؤ سی ان شاء اللہ اساں سورج سامنے آتی پی ہے صحیح نہ تساں چینل کو لازم سپورٹ کرنا ہے ٹھیک ہے آ گئے ہن بس سارے آ گئے اس ہن بس تے باندھے پوں اے سارے بس ہے ہاں ایک بار کیا حال چال ہے بس اصل ہوں یہ ویڈیو تھی تھینک یو اینڈ ان شاء اللہ تھوڑے ملسوں والا اگلے ولاگ نال
सही ना अगर वीडियो चंगी लोग लगी सर चैनल को सब्सक्राइब कर लो तो लाइक और कमेंट करो भला शुरू कर दे इंशाल्लाह भला मिल सोग ले ब्लॉग तो तब तक अल्लाह हाफिज़।